السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایہہ میرا فرینڈ جی گورا لگا ہویا، ایہہ لوڈ پیا کردا سیب۔ ایہہ ویکھو نا گورا، ایہہ دوسرا گورا آنا آ گیا، باس اے، فیکٹری باس جیہڑا اے، ویکھو نا، اوہ وی پیا نا، ایہہ لوڈ کردا سیب، فیکٹری دا مالک اے۔ تے ایتھے نا اوہ گل نہیں کہ تسی مالک ہو تے کرسی تے گھت کے بیٹھے رہنا۔ ایہناں ایپل سارے خود اوہ ویکھنا پیا لاہ کے تے باس پیا تھلے رکھدا۔ تے ساڈی جدی اک فیکٹری ہووے تے اوہ 7000 نوکر رکھ کے بیٹھا ہوندا۔ دوویں گورے ان لوڈ پئے کردے نیں۔ اک اوہ گورا جیہڑا منڈا، اوہدے ڈونگے نوں تھوڑی جیہی پیڑ اے، کمر درد اے، اوہ نہیں کر رہیا کم، دوجے سارے کر رہے۔ تے ایہہ جوس والی فیکٹری جی۔ ایہہ پیارے دوستو، ایہن شیئر وی کریا اے۔ تے سدا پھلاں دی طرح مسکراندے رہو۔ ایہہ ہن کینیڈا دے حالات، گورے سارے کم کردے نیں ساڈے نال لگ کے، رل کے۔ ایتھے اوہ نہیں کہ تسی بہہ رہو، میں وی کر رہیا کم ایتھے۔ اللہ حافظ۔